رمضان المبارک آئے تے اپنے دلانو صاف کرو، حسد دی گندگی تو صاف کرو، بغض دی گندگی تو صاف کرو، اے بیمانی دی گندگی تو صاف کرو۔ ہم سائے دے اے رمضان المبارک ایڈا برکتاں والا ایڈا اعلیٰ مہمان آ رہے ہیں تے میرے دل دے اندر اپنے بھرا دے واسطے اگ بلدی ہوئے، میرے دل دے اندر اپنے ہمسائے دے واسطے بغض موجود ہوئے، میرے دل دے اندر اپنی بہناں دے واسطے اگ بلدی ہوئے۔ کیا فائدہ ہے اس رمضان دی عزت دا؟ اپنے دلاں نوں صاف کرنا ہے، اے اپنے ویراں دے بارے صاف کرنا ہے، اے اپنے بھراواں دے بارے صاف کرنا ہے۔ اے رمضان المبارک آ رہا ہے، اے دے وچ مانجے پھیر دیو، اے دے وچ حسد دے واسطے بغض دے واسطے محبت دے مانجے پھیرو، صاف کر لو اینوں، اس دل نوں صاف کرو۔ جدو مہمان آوے صفائی کری دیئے، پھر تیسرے نمبر تے کری دے اس مہمان نو ٹائم دئی دے۔ کی کری دے؟ ٹائم دئی دے، وقت دئی دے، او دے کول بئی دے، او دے کول حال وال پوچھی دے۔ اینجی ہے نا، بندہ مہمان آوے تو بندہ منہ کر کے سائڈ تے چل جائے، کوئی خوشی ہوئے گی انہوں؟ کی کری دے؟ اللہ دی قسمیں کئی ایسے لوگ موجود نے 30 دن ہوں دینے تک 29 دن ہوں دینے 30 روزے رکھ کے بھی 30 منٹ انہیں رمضان نال حال وال نہیں ونڈیا، 30 روزے ہیں 30 منٹ بھی اپنے رب تو دعا نہیں منگی۔ کئی لوگ ہیں جو موجود نے اکلیاں رو رو کے اس رمضان نو وقت دیا کرو، منگیا کرو دعاواں۔ پہلے تہاڈی ڈیوٹی 8 گھنٹے دیئے تے 6 گھنٹے کر لو، 2 گھنٹے روزانہ دعا منگو۔ اس رمضان نو ٹائم دیو، قرآن پاک پڑھو، نمازاں پڑھو۔ تہاڈی کوئی بھی نماز تکبیر اولا دے نال نہیں رہنی چاہیے۔ اے ہون تراویاں نہیں نہ ہو رہیاں، تراویاں دا پچھلے سال آکھیا جی نہیں ہونیاں، اے ہون بھی معاملات حکومت دے چل رہے ہیں۔ دعا کرو اللہ پاک تراویاں با جماعت ادا کرنے توفیق عطا فرما۔ اگر حکومت نے پابندی لاتی نہ تراویاں تے، اے سارے مسلمان حکومت نو گالاں دیندے پھردے ہوندے نے، فلاں کرتا ہے فلاں کرتا ہے فلاں کرتا ہے، تے پہلے دن مسجد بھری ہوندی ہے، دوجے دن وہی 3 نمازی ہوندے نے۔ شوق تے انہاں کو ہے، شوق تے انہاں کو ہے، دل دیاں صفائیاں کرنیاں نے۔ تیسرے نمبر تے اس رمضان دی خدمت کرنی ہے عبادت کر کے، اور چوتھے نمبر تے اس مہمان نو، تیسرے نمبر تے اس مہمان نو وقت دینا ہے، چوتھے نمبر تے اس مہمان دی خدمت کرنی ہے۔ اے نال ہمسایاں دے گھر دودھ دینا ہے، پورے 11 مہینے تساں دودھ ویچے ہیں نا، 11 مہینے تے کوئی مسئلہ نہیں، ہن 1 مہینہ تھوڑا جا دودھ ہمسائے دے گھر بھی بھیج دو۔ محترم سامعین کرام، کسے بھی مسلمان واسطے اس تو وڈی خوش قسمتی اور خوشی دی بات ہو ہی نہیں سکتی کہ اس بندے دی زندگی دے اندر رمضان المبارک دے ایام آ جائیں۔ اس تو وڈی کوئی خوش قسمتی دی بات نہیں ہو سکتی کہ اس بندے نو رمضان المبارک دے ایام اور رمضان المبارک دیاں راتاں نصیب ہو جائیں۔ بہت بڑی خوشی دی بات ہے۔ نبی کریم امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رمضان المبارک دی آمد ہوندی، آپ صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام نو فرمان دے، اے میرے صحابہ شہر مبارک برکت والا مہینہ آ گیا جے، برکتاں سمیٹن والا مہینہ آ گیا جے۔ میں حدیث پاک دے اندر پڑھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اتنے زیادہ روزے کسے مہینے دے اندر ہی نہیں رکھ دے جتنے زیادہ روزے رمضان دے تے فرض روزے نے نا، نفلی روزے جتنے زیادہ آپ شعبان دے اندر رکھ دے ہوتے ہیں۔ صحابہ کرام بھی اتنے زیادہ روزے کسی بھی مہینے جو نہیں سر رکھ دے جتنے زیادہ روزے شعبان دے اندر رکھ دے ہوتے ہیں۔ حدیث پاک دے اندر میں پڑھے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم رمضان دی آمد تے اتنا خوش ہوندے اتنا خوش ہوندے کہ اپنا مال لوٹا دیندے، جس طرح تیز آندھی ہوندی ہے نا، تیز آندھی اچھ پورے علاقے دے اندر ایک ہلا پہ جاندے، پورے علاقے دے اندر ایک سارے انہوں پتہ چل جاندے کہ ایک تیز آندھی آ گئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے دی برکت دے نال، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی خوشی دی برکت دے نال لوگوں نوں پتہ چل جاندہ
جاندہ سی آپ اس صدقہ اس وجہ تو کر رہے ہیں کیونکہ رمضان المبارک آ رہے ہیں استقبال رمضان تے بڑیاں خوشیاں سب تو پہلے میں مختصر جے وقت دے اندر رمضان المبارک تاریخی آئینے دے اندر تو صحاباب دے سامنے چند باتاں عرض کرنا چاہنا مختصر جے وقت دے اندر رمضان المبارک دے روزے نبوت دے 15ویں سال ہجرت تو 18 ماہ بعد شعبان دے اندر فرض ہوئے دے اللہ پاک نے رمضان المبارک دے روزے فرض کیتے اس تو پہلے بخاری شریف دی حدیث پاک دے مطابق سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے اس رمضان المبارک دے مہینے دے روزے فرض ہونے تو پہلے یوم عاشورہ یعنی 10 محرم دا روزہ فرض سی جدوں رمضان المبارک دے روزے فرض ہوئے پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے رخصت دے دیتی اجازت دے دیتی کوئی بندہ اپنی مرضی دے نال خوشی دے نال ذوق دے نال ثواب دی خاطر 10 محرم یوم عاشورہ دا روزہ رکھنا چاہے رکھ سکتے ہو دیتے فرض نہیں فرض اے رمضان دے مہینے دے مکمل روزے نے 29 ہون یا 30 ہون نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم امام غزالی رحمہ اللہ فرماندے نے اے رمضان المبارک دا مہینہ مومنین دے واسطے باقی 11 پورے سال دے وچوں موسم بہار دی حیثیت رکھدا ہے کیا مطلب ہے کہ کئی ایسیاں چیزاں تسی جٹ لوگ موجود ہو کئی ایسیاں چیزاں جڑی اسی چھٹ کے ہوندیاں سردی دی شدت دے نال او بیج اگ نہیں سکدا یا گرمی دی حدت دے نال او بیج نہیں اگ سکدا جدوں موسم بہار آوے او چھوٹا چھوٹا بیج سڑکاں تے بھی اگے پہ ہوندے نے وجہ کیا ہے کہ موسم بہار دے اندر کمزور تو کمزور بیج نو بھی طاقت مل گئی ہے رمضان المبارک باقی 11 مہینیاں دے وچوں باقی تمام 12 مہینیاں دے وچوں 11 مہینیاں تو سردار ہے موسم بہار ہون دے حوالے نال کمزور تو کمزور ایمان والے بندے دا بھی ایمان جاگ پیندا ہے جڑا 11 مہینے مسجد دے اندر نہیں آیا وہ بھی صبح دی نماز با جماعت مسجد وچ ادا کر رہے ہوندے موسم بہار دی برکت ہے یہ رمضان پاک دی برکت ہے جنہیں کدی بھی قرآن پاک پورے 11 مہینے پڑھ کے رہے نا ویکھیا او قرآن پاک دا ختم کردا پھردا ہوندا ہے انہیں بھی قرآن پاک نال اے موسم بہار دی حیثیت رکھدا ہے اور رمضان المبارک دی عزت کتنی بڑی کافر بھی رمضان المبارک دا حیا کردے ہوندے سن عزت کردے ہوندے سن اے رمضان آ رہے ہیں ساڈے منڈیاں کھنڈیاں نے وکھا کے بوتل پیندے نے او حاجی جاندا پیا جی میں انہوں وکھا کے بوتل پیتی ہے بڑے فخر محسوس کردے کافر بھی رمضان المبارک دا حیا کردے سن کافر بھی رمضان المبارک دے مہینے دے اندر کافر بھی کسی مسلمان دے سامنے نہ پانی پیندے سن نہ کوئی چیز کھاندے سن نہ کوئی چیز تناول کردے سن کیونکہ مسلمانہ نے روزہ رکھیا ہوئے رمضان المبارک دی عزت اور احترام ہے اے بڑیاں برکتاں والا مہینہ جے اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا تاریخی آئینے دے اندر تاریخی رمضان المبارک دی اے روزے اول تو تمام مہینیاں دا سردار رمضان المبارک اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ میری طرف محترم سامعین کرام نبی پاک دی حدیث پاک جنی سنان لگا اے حدیث پاک مسند احمد دے اندر موجود ہے اے حدیث پاک سنن البہقی دے اندر موجود ہے اے حدیث پاک طبرانی کبیر اور طبرانی اوسط دے اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحیفہ ابراہیم اللہ پاک نے جڑے ویلے ابراہیم علیہ السلام نو صحیفہ عطا فرمائے اور رمضان المبارک دی پہلی رات دے اندر صحیفہ عطا فرمائے یعنی آسمان کو جتنیاں بھی کتاباں اللہ پاک نے نازل فرمائیاں نے ساریاں کتاباں رمضان المبارک دے اندر نازل فرمائیاں نے توجہ میری طرف کر دے جانا حدیث پاک نبی پاک نے فرمایا جدو اللہ پاک نے سیدنا ابراہیم علیہ السلام نو صحیفہ عطا فرمائے او تو رمضان المبارک دی پہلی رات سی اور جدو اللہ پاک نے آسمان تو تورات نازل فرمائی او تو رمضان المبارک دی 7ویں رات سی جدو اللہ پاک نے آسمان تو انجیل نازل فرمائی او تو رمضان المبارک مہینہ بھی رمضان المبارک سی اور 14ویں رات سی رمضان المبارک دی اور جدو اللہ
پاک نے زبور نازل فرمائی اس دنیا تے ادوں ہی رمضان دا مہینہ سی اور رمضان دی 19ویں رات سی اور اللہ پاک نے جدوں ساریاں کتاباں دی سردار قرآن کریم نازل فرمایا ادوں لیلۃ القدر او بھی رمضان دی رات انا انزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر. یہ پہلی فضیلت رمضان المبارک دی کہ ساریاں آسمانی کتاباں اس رمضان المبارک دے مہینے اندر نازل ہوئیاں. دوسری فضیلت اے جڑا مہمان آ رہے ہیں آخر تساں تے میں اس مہمان دا استقبال کرنا ہے آخر تساں تے میں اس مہمان دی عزت کرنی ہے اس مہمان دا تعارف کروا دیاں میں اس مہمان دی اہمیت بیان کر دیاں میں ایک کتنی شان تے عظمت والا مہمان ہے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. سارے درود پاک رل مل کے پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ دے پاک پیغمبر نے فرمایا جدوں رمضان المبارک دا مہینہ آوے سفیدت الشیاطین اللہ پاک سارے شیطاناں نو جکڑ دیندے اللہ پاک سارے شیطاناں قید کر دے نے اللہ پاک شیطان بڑے سارے کبار شیطان بڑے شیطان اللہ پاک انہاں سارے شیطاناں نو جکڑ دے نے. میری طرف توجہ کر دے جانا جڑی بات میں تساں آپ نو سمجھانا چاہنا حدیث پاک دے وچوں انہاں شیطاناں نو کیوں جکڑیا جاندا ہے انہاں شیطاناں نو قید کیوں کیتا جاندا ہے انہاں شیطاناں نو بند کیوں کیتا جاندا ہے آخر وجہ کیا ہے شیطان دا کم میں ہوندا ہے رشتے ناتے توڑوانا شیطان دا کم میں ہوندا ہے تعلق توڑوا دینا اور سب تو بڑا رشتہ عابد اور معبود دا ہے سب تو بڑا رشتہ خالق اور مخلوق دا ہے اللہ تے بندیاں دا رشتہ سب تو اعلیٰ ترین رشتہ ہے. اے شیطان اللہ پاک دے بندیاں دے درمیان پورے 11 مہینے تعلقات توڑان دیاں کوششاں کر دے. اللہ پاک نے رمضان دی آمد رمضان دی برکت اتنی فضیلت والا مہینہ اللہ پاک سارے شیاطین نو بند کر دیندے نے قید کر دیندے نے. کیوں قید کر دیندے نے تاکہ میرے اور میرے بندے دا تعلق جڑ جائے تاکہ میرے اور میرے بندے دا پیار ود جائے تاکہ میرا بندہ میرے نال محبت کر لے. اللہ پاک اعلان کر رہے ہیں آسمان تو اے میرے بندے 11 مہینے جویں مرضیاں کردا رہے ہیں ہن تے میں شیطان جکڑ دیتے نے آجا میرے دروازے تے آجا میرے گھر دے اندر آجا میں رب نو راضی کر لے جو کچھ منگنا چاہنا میں رب تنو عطا کرن واسطے بے تیار ہوں. حضرات دی وقار نبی پاک نے فرمایا اللہ دی رحمت دے اتنے دروازے کھول دے نے اللہ پاک نفلاں دا ثواب فرضاں دے برابر عطا فرما دے. اللہ پاک فرضاں دا ثواب 700 گنا اور اس تو بھی زیادہ عطا فرما دے. اللہ دی رحمت دے دروازے کھول جاندے نے شیاطین بند ہو جاندے نے. نبی پاک دی ایک اور حدیث پاک سماعت فرماؤ اللہ تعالیٰ دے پاک پیغمبر نے فرمایا اذا جاء رمضان جڑے ویلے اللہ دی زمین تے رمضان دا مہینہ آ جائے جڑے ویلے مومنین دے درمیان رمضان دا مہینہ آ جائے فتحت ابواب الجنہ اللہ پاک جنت دے دروازے کھول دیندے نے. صرف جنت دے دروازے نہیں کھول دے نبی پاک نے فرمایا وفتحت ابواب السماء پھر اللہ پاک آسمان دے سارے دروازے کھول دیندے نے. صرف آسمان دے دروازے نہیں کھول دے نبی پاک نے فرمایا وفتحت ابواب الرحمہ اللہ پاک اپنی رحمت دے خزانے کھول دیندے اللہ پاک اپنی رحمت دے دروازے کھول دیندے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا وغلقت ابواب النار اللہ پاک جہنم دے دروازے بند کر کے جنت دے دروازے کھول کے آسماناں دے دروازے کھول کے رحمت دے دروازے کھول کے ہر رات آسمان تو فرشتہ بھیج دے. فرشتہ آ کے آواز لگا دے یا باغ
باغی الخیر اقبل، او خیر نو تلاش کرن والے آ، او نیکیاں نو تلاش کرن والے آ، او بھلائیاں نو تلاش کرن والے آ، اقبل اقبل جلدی کر رحمت دے دروازے کھول گئے، جلدی کر آسمان دے دروازے کھول گئے، جلدی کر جنت دے دروازے کھول گئے، جلدی کر جہنم دے دروازے بند ہو گئے، یا باغی الخیر اقبل جلدی کر اللہ دی رحمت سمیت لے، جلدی کر وہ سالہ سال محنت کرن والے آ، 11 مہینے دنیا دا شوق رکھن والے آ، اس مہینے دے اندر اللہ دی رحمت دا شوق رکھ، پورے 11 مہینے تو اللہ دی رحمت دا سوال کردہ رہے ہیں، اس مہینے دے اندر اللہ پاک نے اپنی رحمت دے دروازے کھول دیتے نے، ہے کوئی ایسا بندہ جڑا آکے میں اپنی جنت دے دروازے کھولے نے، میں رب کو جنت دا سوال کرے، فرشتہ آواز لگا دے، ہے کوئی ایسا بندہ جڑا اپنے اللہ کو بخشش سے توبہ دا سوال کرے، ہے کوئی ایسا بندہ جڑا رزق کی روزی دے معاملے اندر پریشان ہوئے، اس مہینے دی لیلۃ القدر دے اندر توڑی قسمت دے فیصلے ہونے نے، توڑی قسمت دے فیصلے ہونے نے، توڑے رزق دے روزی دے فیصلے ہونے نے، آؤ اپنے رب کو آج رزق دے روزیاں مانگ لو، یا باغی الخیر اقبل او نیکیاں نو تلاش کرن والے آ، او مشکلات تو بچن دا سوال کرن والے آ، او مصیبتاں تو بچن دا سوال کرن والے آ، اگر تیری اولاد نہ فرمانے اس اولاد نو اگر فرما بردار بنانا چاہنے آ میرے کل منگتے صحیح رمضان دینا دینا تے راتاں دے اندر، یا باغی الخیر اقبل ہے کوئی ایسا بیمار جڑا بیماری تو شفا منگے، یا باغی الخیر اقبل اج تے رحمت دے دروازے کھل گئے نے، جڑی بھی رحمت دا سوال کرو گے میں رب رحمت عطا کر دیاں گا، دوسری آواز ہوندی ہے و یا باغی الشر اکثر، او گناہ دی دلدل چ پھنسیا انسان، او گناہ دی دلدل دے اندر مدہوش انسان، او گناہ دے پیچھے چلن والے آ، 11 مہینے جھوٹ بول رہے ہیں، 11 مہینے گیتاں تے چولیاں کردا رہے ہیں، 11 مہینے اللہ دے دروازے تے نہیں آیا، 11 مہینے رب دیاں نافرمانیاں کردا رہے ہیں، یا باغی الشر حیا کر رمضان دا، عزت کر رمضان دی، اور خوف کر اللہ دا، آج دروازے تے آ جا، گناہ تو رک جا، بے ایمانی تو رک جا، ہیر پھیر تو رک جا، لوگاں دے ظلم تو رک جا، لوگاں دا حق مارن تو رک جا، اللہ دے پاک پیغمبر نے فرمایا وَذَلِكَ كُلُّ لَيْلَةٍ، رمضان دے مہینے ہر رات آسمان تو فرشتے آ کے آوازاں لگا دینے، ہے کوئی ایسا جڑا بخشش دا سوال کرے، رزق روزی دا سوال کرے، اللہ پاک رزق روزیاں عطا فرما رہے نے۔ ہن تیسری حدیث پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سن دے جانا، میں ایک پہلے اور بات سنانا چاہنا، جہنم دے 7 دروازے نے، جنت دے 8 دروازے نے، قرآن کریم تو ثابت ہے جہنم دے لہا 7 ابواب، جہنم دے 7 دروازے، اللہ دے پاک پیغمبر دی حدیث پاک تو ثابت ہے جنت دے 8 دروازے، جہنم دے 7 کیوں نے، جہنم دے 8 کیوں نے، وجہ کیا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس وجہ تو کیونکہ ایک دروازہ اللہ پاک نے خصوصی طور پہ روزے داراں واسطے رکھا ہے، روزے داراں واسطے رکھا، لا یدخلہ الا الصائمون، ورنہ جہنم دے دروازے 7 نے، ایویں جنت دے دروازے بھی 7 ہونے سن، لیکن اللہ پاک نے روزے داراں نو خصوصی انعام عطا فرمایا ہے، اللہ پاک نے روزے داراں تے خصوصی اپنی رحمت فرما کے جنت دا ایک علیحدہ دروازہ لگا دیتا ہے، لا یدخلہ الا الصائمون، روزے داراں تو علاوہ کوئی بندہ اس دروازے دے وچوں نہیں گزر سکے گا، اللہ پاک نے خصوصی دروازہ تیار کیتا ہے اپنے روزے داراں دے واسطے۔ سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک، نبی پاک نے فرمایا راغم انفن، راغم انفن، برباد ہو گیا بندہ، ہلاک ہو گیا بندہ، کیڑا بندہ؟ اللہ دے پیغمبر آپ نے فرمایا دخل علیہ رمضان ثم انسلک، جڑے بندے دی زندگی وچ رمضان آیا انہیں رمضان دی عزت نہ کیتی، جڑے بندے دی زندگی وچ
رمضان آیا ایغفر لہو قبل ایغفر لہو رمضان آیا رمضان چلا گیا اپنی زندگی دے سارے گناہ معاف نہ کروا سکیا نبی پاک نے فرمایا ہلاک ہو گیا بندہ برباد ہو گیا بندہ انج سمجھو جدی زندگی اچ رمضان آیا رمضان دیاں راتاں دے اندر قرآن دیاں تلاوتاں نہیں کر سکیا جدی زندگی اچ رمضان آیا رمضان دے روزے نہیں رکھ سکیا جدی زندگی اچ رمضان آیا رمضان دی عزت کر کے 5 وقت دی نماز تکبیر اولا نال ادا نہیں کر سکیا نبی پاک نے فرمایا تباہ ہو گیا بندہ برباد ہو گیا بندہ بدبخت ہو بندہ دنیا چ بدترین ہے انسان جڑا بندہ رمضان دی حالت دے اندر رمضان دے مہینے دے اندر اپنے رب دے کولوں معافیاں نہ منگ لوے نبی پاک دی چوتھی حدیث پاک اللہ دے پاک پیغمبر نے فرمایا جبریل امین میرے کول آیا جبریل امین آ کے کہنے لگے من ادرک شہر رمضان اللہ دے پیغمبر جڑے بندے دی زندگی وچ رمضان المبارک دا مہینہ آ جائے لم یغفر لہو اس بندے نے اپنے رب نو راضی نہیں کر لیا رمضان دی راتاں وچ رو رو کے اس بندے نے رمضان دے دناں وچ روزے رکھ کے اپنے رب نو راضی نہ کیتا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جبریل امین کہنے لگے اللہ دے پاک پیغمبر فدخل النار او بندہ اللہ دی جہنم وچ داخل ہوئے گا فابعدہ اللہ او بندہ اللہ دی رحمت تو بھی دور ہو گیا کیا مطلب جدی زندگی وچ رمضان آوے او رمضان دیاں راتاں وچ عبادت کر کے دن دے روزے رکھ کے اپنے رب کولوں معافی نہ منگ سکیا اپنے رب نو راضی نہ کر سکیا او دے 2 نقصان ہوندے نے پہلا نقصان دنیا دے اندر دوسرا نقصان آخرت دے اندر پہلا نقصان کی ہوئے گا نبی پاک نے فرمایا فابعدہ اللہ او اللہ دی رحمت دور ہو جائے گا اگلے 11 مہینے اس بندے نو برکت نہیں ملے گی اگلے 11 مہینے اس بندے نو اللہ دی رحمت نہیں ملے گی اگلے 11 مہینے اس بندے نو اللہ پاک دا کوئی انعام نہیں ملے گا اگلے 11 مہینے اس بندے دی زندگی وچ سکون نہیں آئے گا اگلا 11 مہینے اس بندے نو مشکلات تے مصیبتاں تو چھٹکارا نہیں ملے گا لوگ کہندے نے یار رمضان بھی آیا ہے برکت والا مہینہ بھی آیا ہے پھر بھی زندگی سکون نہیں آیا یہ تے نبی پاک دی حدیث ہے آپ نے فرمایا جدی زندگی وچ رمضان آوے او اپنے رب نو منا نہ لوے فابعدہ اللہ اللہ اپنی رحمت تے انعامات اس بندے نو تو دور کر دیندے نے دوسرا نقصان ہے ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فدخل النار اللہ پاک اس بندے نو جہنم میں داخل کر دیندے نے جبریل امین کہنے لگے یا رسول اللہ قل آمین تسی اس بندے دے خلاف دعا کرو اللہ دے پاک پیغمبر جدے حق دے اندر دعا کر دین سمجھو اللہ دی جنت دا وارث بن گیا اللہ دے پاک پیغمبر جدے حق دے اندر دعا کر دین سمجھو اللہ دی رحمت دے برکت دا وارث بن گیا تے جدے خلاف اللہ دے پیغمبر دعا کر دین برباد نہیں ہو گیا وہ بندہ برباد نہیں ہو گیا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدی زندگی وچ رمضان المبارک آوے اور رمضان المبارک دیاں برکتاں اور رحمتاں نہ سمیٹ سکے رمضان المبارک دیاں برکتاں اور رحمتاں سمیٹ کے اپنے رب دے کولوں معافی نہ مانگ سکے پہلا نقصان ہے ہوندا ہے فابعدہ اللہ اللہ اپنی رحمت تے برکت تو اس بندے نو دور کر دیتا ہے اگلے 11 مہینے انہوں سکون ہی نہیں ملدا اور دوسرا نقصان یہ ہوندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فدخل النار اللہ پاک آخرت بھی برباد کر کے انہوں جہنم میں داخل کر اے بڑا بڑا قیمتی اللہم اجرنا من النار اللہ سانو جہنم دے عذاب تو اے بڑا قیمتی مہمان آ رہے ہیں اے دی عزت کرنی ہے اے دا احترام کرنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصوم جنتن میرے صحابہ روزہ ڈھالے میں آج تو انہوں صحیح الجامع الصغیر دی روایت سنانا چاہنا صحیح الجامع دی روایت اللہ تعالیٰ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اگلی حدیث ہے بڑی وضاحت موجود ہے آپ نے فرمایا الصوم جنتن روزہ ڈھالے روزہ ڈھالے
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا روزہ ڈھالے. کس طرح ڈھالے؟ آپ نے فرمایا الصوم جنۃ من النار. اے جڑا روزہ ہے اے ڈھالے جہنم تو. کیا مطلب اللہ دے پیغمبر؟ آپ نے فرمایا کا جنۃ من القتال. جویں ڈھال ہوندی ہے جہاد دے اندر، میدان جہاد دے اندر. کیا مطلب ہے حدیث پاک دا؟ جویں جہاد کر رہا ہوندا بندہ، تلوار آوے بندہ آگے ڈھال کر دے بندے دا جسم بچ جاندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، محشر دا میدان ہوئے گا. قیامت والے دن محشر دے میدان دے اندر ایک گردن جہنم دے وچوں اٹھے گی. جہنم دے وچوں ایک گردن آئے گی. گردن او لوگاں نو پکڑ پکڑ کے جہنم وچ سٹے گی. لوگاں نو اٹھا اٹھا کے جہنم وچ سٹے گی. لوگاں نو گھسیٹ گھسیٹ کے جہنم دی طرف لے جائے گی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصوم جنۃ. اس وقت اس گردن دے کے ڈھال بن جائے گا روزہ، آڑ بن جائے گا روزہ. او جہنم دی گردن جتنی مرضی کوشش کرے گی روزے دار نو نہیں اٹھا سکے گی. الصوم جنۃ دا مطلب ہے کہ او گردن ساریاں نو اٹھا سکے گی، روزے دار نو جہنم دی او گردن نہیں اٹھا سکے گی. کل قیامت والے دن الصوم جنۃ من النار. اے جڑا روزہ ہے جہنم تو ڈھال بن جائے گا لوگاں دے واسطے. اور سنو کیڑے بندے نے رمضان دی قدر نہ کیتی، روزیاں دی قدر نہ کیتی، او دے واسطے سزا بھی بڑی وڈی ہے. سزا بھی بڑی. ایک حدیث مرفوعاً سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے مرفوعاً روایت ہے اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ. سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. دی مرفوعاً حدیث پاک ہے سیدنا عبداللہ بن مسعود فرماندے نے ایک بندہ جان بوجھ کے رمضان دا روزہ چھوڑن والا، جان بوجھ کے رمضان دا روزہ ترک کرن والا، اگلی ساری زندگی دے اندر او بندہ روزے رکھدا رہے، اپنے رب کولوں ثواب تے اجر دی دعا کردا رہے. ایک روزہ جان بوجھ کے، ایک روزہ جان بوجھ کے چھوڑن والا ساری زندگی باقی اپنے رب دے کولوں روزے رکھ کے اس روزے دے ثواب دی دعا کردا رہے. ساری زندگی دے روزے ایک سائیڈ تے، او جان بوجھ کے چھوڑیا ہویا روزہ ایک سائیڈ تے، ساری زندگی دے روزے ایک ترازو وچ رکھ لو. او جڑا روزہ جان بوجھ کے چھوڑے جڑا اس وقت ثواب ملنا سی انہوں ایک سائیڈ تے رکھ دو. ساری زندگی دے روزے اس ایک روزے دا ثواب دا مقابلہ نہیں کر سکتے. ایتے تے سگریٹ تو روزے چھوڑی کاری صاحب میں بیمار ہاں، سگریٹ تو بغیر گزارا نہیں تھیندا، حکے تو بغیر گزارا نہیں تھیندا، نسوار تو مسئلے پوچھ رہے ہوں. اس تو وڈی کیڑی مذاق ہے. میں نے ایک بندہ مسئلہ پوچھتا کاری صاحب نسوار نال کیڑا روزہ ٹوٹدا ہے؟ نسوار تے سگریٹ نال کوئی روزہ ٹوٹدا ہے؟ نہیں بالکل نہیں ٹوٹدا. پیتی آؤ کھل کے پیو، حکا پیو، نسوار تہاڈا کی روزہ ٹوٹدا؟ آندا تو ہی جاندا اندر کیڑا پانی پی رہے ہیں کیڑا روٹی کھا رہے ہیں، ولا اے دے نال بھی روزہ حرام شے وے حرام. واضح سن لو جویں شراب حرام ہے، اے شراب دی ایک نشے دی قسم ہے. جویں چرس حرام ہے ایویں سگریٹ حرام ہے. پاویں کوئی مولوی پیوے پاویں کوئی پیوے کوئی بھی بندہ ہوئے، سگریٹ حرام ہے حرام. اے نسوار دا نشہ اے لڈ جڑی کھان اے حرام ہے، کوئی حیثیت نہیں ہے دی. اے دی وجہ تو روزے. اور سنو اے جڑا بیماری دی خاطر، بیماری اس دی خاطر روزہ چھوڑ سکتے جیدے نال بیماری ودن دا خطرہ ہوئے. یعنی ڈاکٹر کہہ دین اگر تو روزہ رکھیا اس روزہ رکھن دے نال اے جڑی تیری بیماری ہے ود جائے گی، پھر روزہ چھوڑ سکتے ہو. اور روزہ چھوڑ کے کئی فدیہ دیتی پہ ہوندے نے جی اسلام وچ فدیہ موجود ہے.
فدیہ او دے واسطے موجود ہے ایسی بیماری لگ چکی ہوئے ایسی بیماری کہ جیدے تو بعد اے ہوئے کہ انہوں اس بیماری نال شفا نہیں مل سکتی اور موت آئے گی یعنی تا حیات بیماری ایسی لگ چکی ہوئے اس دے اتے فدیہ دینا جائز ہے ورنہ اے بیماری ہوئے کہ مہینے بعد 2 مہینے بعد 5 مہینے بعد 6 مہینے بعد اے بھی امید ہوئے نا 10-11 مہینے بعد اے بندہ ٹھیک ہو جائے گا او بندہ بھی روزہ نہ چھوڑے ہو اگلے سال دے جنہیں دن باقی نہیں ہونا ہے روزہ رکھے قضائی دے گا جدوں اے امید ہوئے نا کہ انہیں بالکل ٹھیک نہیں ہونا پھر روزہ چھوڑ سکتا ہے اور روزہ چھوڑن دی سزا میں تے جان بجھ کے جڑا چھوڑے وہ ثواب نو نہیں پہنچ سکتا وہ دی سزا کی ہے حدیث پاک اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک دن جبریل امین رات دے وقت خواب دے اندر آئے خواب نبیان دا خواب اللہ دی وحیوں دے نبیان دا خواب حق تے سچ تے مبنیوں دے نبیان نو جو بھی خواب ہوئے اللہ دی طرفوں آرڈر تے حکم تے وحیوں دے جویں نبی پاک دی ہر حدیث مننا ضروری ہے اویں نبی پاک دی خواب والی حدیث مننا بھی ضروری ہے کیونکہ کہ آپ نے بحالت بیدار اپنا خواب سنایا لہذا وہ بھی آپ دی حدیث پاک قولی حدیث بن گئی ہن ذرا میری طرف توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا رات دا وقت سی جبریل امین میری خواب دے اندر آئے کچھ اور فرشتے بھی نال نے تے منوں رات دے وقت اٹھا کے جگہ تے لے گئے منوں کہنے لگے اللہ دے پیغمبر اس پہاڑ تے ذرا چڑھ جاؤ نبی پاک نے فرمایا جدوں میں اس پہاڑ وال ویکھے ہیں بہت اونچا پہاڑ سی جدے تے چڑھنا نہیں سی جا سکدا میں جبریل امین نو کہن لگا اے جبریل اس پہاڑ تے چڑھنا ناممکن ہے جبریل امین کہن لگے اللہ دے پاک پیغمبر تسی نال چڑھو اسی تہاڈا ساتھ دیاں گے نبی پاک نے فرمایا میں پہاڑ تے چڑھن لگا فرشتیاں نے میرا ساتھ دیتا جدوں میں پہاڑ دی چوٹی تے پہنچ گیا پہاڑ دی چوٹی دی دوسری سائیڈ تے لوگاں دی چیخو پکار دیاں آواز آ رہیاں سن لوگاں دے رون دیاں آواز آ رہیاں سن حدیث پاک دے اندر وضاحت موجود ہے او آوازاں اس طرح سن جویں رات دے وقت کتے دی آوازاں ہوندیاں نے کتا آسمان دی طرف منہ کر کے جویں رات دے وقت بھونک رہا ہوندا ہے او آوازاں کتے دی طرح آوازاں سن کتے والی آوازاں سن نبی پاک صلی اللہ علیہ وسلم جبریل امین کولوں سوال کرن لگے ما هذه الاصوات اے جبریل امین اے جڑیاں آوازاں آ رہیاں نے اے جڑیاں آوازاں ڈرونیاں قسم دی آوازاں آ رہیاں نے اے آوازاں کیدیاں تے کون لوگ نے جبریل امین کہن لگے اللہ دے پاک پیغمبر او سامنے لوگ ویکھو لٹکے ہوئے نے اے انہاں دی آوازاں نے نبی پاک نے فرمایا جبریل مینوں انہاں لوکاں دے کول لے چلو میں انہاں لوکاں نوں جا کے دیکھنا چاہنا ہاں نبی پاک تھوڑا جا ہور اگے گئے نے نبی پاک نے فرمایا میں منظر ویکھے لوگاں نوں پٹھا لٹکایا ہویا ہے انہاں دے سر تلے نے انہاں دے بازو تلے نے انہاں دیاں لتاں اوتے نے تے پٹھے لٹکے ہوئے نے آپ نے فرمایا میں ویکھیا انہاں دے کناں وچوں وی خون آ رہا ہے انہاں دیاں اکھاں وچوں وی خون آ رہا ہے انہاں دے منہ وچوں وی خون آ رہا ہے دوواں سائیڈاں تو خون آ رہا ہے میں جبریل کولوں سوال کیتا اے جبریل انہاں نوں کیوں سزا دتی جا رہی ہے اے کون لوگ نے جبریل امین کہن لگے اللہ دے محبوب پیغمبر قیامت تک واسطے انہاں لوگاں دے کناں وچوں انہاں لوگاں دی اکھاں وچوں انہاں لوگاں دے نک وچوں انہاں لوگاں دے منہ وچوں خون آندا رہنا ہے اور انجی قیامت تک پٹھے لٹکے رہنے نے انہاں نوں انجی سزا ملدی رہنی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جبریل امین نوں کہن لگے جبریل انہاں نوں کس وجہ تو سزا دتی جا رہی ہے آخر سزا دین دی وجہ کیا ہے جبریل امین کہنے لگے اللہ دے محبوب پیغمبر اے او لوگ نے جڑے افطاری دے وقت تو پہلے افطاری کر دیندے ہوندے سن جڑے افطاری دے وقت تو چند منٹ پہلے روزہ افطار کر دیندے ہوندے سن اللہ پاک انہاں لوگاں نوں سزا دے رہے ہیں حضرات دی وقار جڑے افطاری دے وقت تو چند منٹ پہلے روزہ افطار کر لین اتنی سخت سزا ہے تے جڑا جان بوجھ کے روزہ نہ
کے آپ اندازہ لگا لو دی کیا سزا ہوئے گی، کتنی سزا ہوئے گی۔ اس رمضان المبارک کے اندر جنت کے دروازے بھی کھل گئے، اس رمضان المبارک کے اندر رحمت کے دروازے بھی کھل گئے، آسمان کے دروازے بھی کھل گئے۔ اتنی عظمت والا مہمان ہے، اے اندر ساریاں کتاباں دا نزول ہویا، پھر دا استقبال کرنا ہے۔ استقبال کیویں کرنا ہے؟ استقبال یستقبل دا معنی ہوندا ہے کسے نو ملنا، استقبال یستقبل دا معنی ہوندا ہے کسے دا سامنا کرنا، استقبال یستقبل دا معنی ہوندا ہے کسے نو خوش آمدید کہنا۔ ہن ذرا میری طرف توجہ کرنا، اے رمضان دے چند لمحات آ رہے نے، میں مختصر جے وقت دے اندر مسجد نمرہ دے اندر تاریخی آئینہ بھی بیان کر دیتے، رمضان المبارک دی تاریخی اہمیت بھی بیان کر چکا، رمضان المبارک دی قرآن و حدیث وچوں بھی اس مہمان دی اہمیت بیان کر چکا۔ ہن اساں اپنے مہمان دا استقبال کرنا ہے، اپنے مہمان نو خوش آمدید کہنا ہے۔ تے کس طرح خوش آمدید کہنا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں بھی کسے بندے نو ملو مسکرا کے ملو، خوشی دے نال ملو، تواڈے چہرے تے مسکراہٹ ہوے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بھی صدقہ ہے، اے بھی نیکی ہے، اے دا بھی ثواب ہے۔ یعنی کسے مہمان دا استقبال کرنا ہوے سب تو پہلے شوق نال ملنا چاہیے، ذوق نال ملنا چاہیے، چاہ نال ملنا چاہیے، خوشی تے مسکراہٹ دے نال ملنا چاہیے۔ رمضان المبارک آ رہا ہے، خوشی دے نال دا استقبال کرو۔ اے گلاں نہیں کرنیاں ہن لو جی گرمی بھی انی ہے تے اتوں رمضان بھی آ گیا۔ اکثر بندے کہندے پھر لو جی گرمی انی ہے اتوں رمضان بھی آ گیا، جویں تیرے واسطے عذاب بن کے آیا۔ جدوں ماں باپ دے یہ وے تے اولاد وچ کیڑا شوق پیدا ہونا، شوق دے نال اس رمضان المبارک دا چاہ چڑھیا ہوئے۔ اس رمضان المبارک لوگ تے سیاسی لیڈراں دے استقبال واسطے انیاں تیاریاں کردے نے، لوگ تے کنجراں دے استقبال واسطے کئی دن تیاریاں کردے نے۔ اے تے رب دی رحمت دا مہمان آ رہا ہے، اے تے جنت دی ضمانت آ رہا ہے، اے اور مہینہ آ رہا ہے جدے جہنم دے دروازے بند ہو گئے۔ اے تے اتنا عظیم مہمان آ رہے ہیں، شیاطین قید کر دیتے نے رب نے، اتے اتنا عظیم مہمان آ رہے ہیں، رب نے نفلوں دا ثواب فرضاں دے برابر کر دیتے، اتے اتنا عظیم مہمان آ رہے ہیں۔ اللہ رب العالمین نے اپنی رحمت دے دروازے بھی کھول دیتے نے، تے رب نے فرضاں دا ثواب 700 گنا تو بھی زیادہ ودا دیتا ہے۔ اے دا استقبال کرنا تے خوشی دے نال کرنا ہے، چاہ چڑھے ہونا چاہیے مسلماناں نو کہ رمضان المبارک برکت تے رحمت والا، اے اللہ دا شکر ادا کیتا کرو۔ میں تانوں پہلے عرض کر چکا مسلمان لئی سب تو وڈی خوش قسمتی ہوئے کہ وہ دی زندگی دے اندر رمضان المبارک کا مہینہ آ جائے، اے بڑی خوش قسمتی دی بات ہے میرے عزیز ساتھیوں۔ تے اس تو وڈی خوش قسمتی ہوئے کہ گھراں دے اندر سکون اور صحت دے نال رمضان المبارک دا۔ کئی ایسے لوگ نے جڑے جیلاں وچ رمضان گزار رہے نے، کئی ایسے لوگ نے جڑے ہسپتالاں دے اندر وینٹیلیٹراں تے اپریشن ہال دے اندر اپریشن تھیٹر دے اندر لوگ اپنے رمضان المبارک گزار رہے نے تے ترس رہے نے کاش اللہ صحت دیندا، اسی رمضان دی برکت تو برکت حاصل کر دے، اسی اس ماہ رحمت تو رحمت حاصل کر دے، اسی اس ماہ غفران تو اپنے رب تو بخشش دا سوال ترس رہے نے لوگ۔ بڑی خوش قسمتی دی بات ہے، اللہ پاک نے تانوں رمضان المبارک دا مہینہ بھی عطا فرمایا تے گھراں دے اندر عطا فرمائے تے صحت نال عطا فرمائے۔ دعا کرو جتنے بھی ساتھی آئے ہو اللہ پاک کے جڑا رمضان آ رہے ہیں اللہ رب العالمین اس رمضان نو مکمل صحت نال تے خوشی اور مسرت اور جذبے دے نال گزرن دی توفیق عطا فرمائے۔ خوشی دی بات ہے۔ دوسرے والی جدوں ساڈے گھر مہمان آوے پتہ کی کریدا ہے؟ گھر دیاں صفائیاں کریدیاں نے، انجی ہے نا؟ اسی جو تسی ساڈے کول مہمان آندے ہو، تسی ساڈے مہمان ہو، ساڈے واسطے قابل احترام ہو، اسی باہروں تانوں پھل سٹیے، تسی مسجد وچ آؤ اسی باہروں پھل سٹیے تے صفاں دے اوتے گند پیا ہوے تانوں خوشی ہوئے گی؟ دسو خوشی ہوئے گی؟ تسی پہلے بڑے رمضان گزارے نے، بڑے روزے گزارے نے، میں سمجھدا اے
رمضان المبارک مسجد نمرہ دے اندر ہر آن والا ساتھی خوشی اور مسرت دے نال گزارے تے میں کچھ پیغام دینا چاہنا ہوں اس رمضان دی ہر رات تواڈے میرے واسطے جنت دی وارث ہون دا اعلان ہو جائے اس رمضان دی ہر رات تواڈے میرے واسطے جہنم تو آزادی دا اعلان ہو جائے میری طرف توجہ کرنا اے صفاں صاف نہ ہون تانوں خوشی ہوئے گی کوئی مہمان آوے اونوں آوندیاں سار گھر وچ داخل ہوندیاں سار گل وچ ہار پاؤ تے صوفے تے گندگی پئی ہوے کٹا مٹی ہوے خوشی ہوئے گی اونوں رمضان المبارک آئے تے اپنے دلاں نوں صاف کرو حسد دی گندگی تو صاف کرو بغض دی گندگی تو صاف کرو اے بے ایمانی دی گندگی تو صاف کرو ہمسائے دے اے رمضان المبارک ایڈا برکتاں والا ایڈا اعلی مہمان آ رہے ہیں تے میرے دل دے اندر اپنے بھرا دے واسطے اگ بلدی ہوئے میرے دل دے اندر اپنے ہمسائے دے واسطے بغض موجود ہوئے میرے دل دے اندر اپنی بھیناں دے واسطے اگ بلدی ہوئے کیا فائدہ ہے اس رمضان دی عزت دا اپنے دلاں نوں صاف کرنا ہے اوے اپنے ویراں دے بارے صاف کرنا ہے اوے اپنے بھراواں دے بارے صاف کرنا ہے اے رمضان المبارک آ رہا ہے اے دے وچ مانجے پھیر دیو اوے اے دے وچ حسد دے واسطے بغض دے واسطے محبت دے مانجے پھیرو صاف کر لو اینوں اس دل نوں صاف کرو جدو مہمان آوے صفائی کری دیئے پھر تیسرے نمبر تے کری دے اس مہمان نو ٹائم دئی دے کی کری دے ٹائم دئی دے وقت دئی دے او دے کول بئی دے او دے کول حال وال پوچھی دے این جی ہے نا بندہ مہمان آوے تے بندہ منہ کر کے سائیڈ تے چل جائے کوئی خوشی ہوئے گی انہوں کی کری دے اللہ دی قسمیں کئی ایسے لوگ موجود نے 30 دن ہوندے نے تک 29 دن ہوندے نے 30 روزے رکھ کے بھی 30 منٹ انہیں رمضان نال حال وال نہیں ونڈیا 30 روزے ہیں 30 منٹ بھی اپنے رب تو دعا نہیں منگی اے کئی لوگ ہیں دے موجود نے اکلیاں رو رو کے اس رمضان نو وقت دیا کرو منگیا کرو دعاواں پہلے تہاڈی ڈیوٹی 8 گھنٹے دیے تے 6 گھنٹے کر لو 2 گھنٹے روزانہ دعا منگو اس رمضان نو ٹائم دیو قرآن پاک پڑھو نمازاں پڑھو تہاڈی کوئی بھی نماز تکبیر اولا دے نال نہیں رہنی چاہیے اے ہون تراویاں نہیں نہ ہو رہیاں تراویاں دا پچھلے سال آکھیا جی نہیں ہونیاں اے ہون بھی معاملات حکومت دے چل رہے ہیں دعا کرو اللہ پاک تراویاں با جماعت ادا کرنے توفیق عطا فرما اگر حکومت نے پابندی لاتی نا تراویاں تے اے سارے مسلمان حکومت نو گلاں دیندے پھردے ہوندے نے فلاں کرتا ہے فلاں کرتا ہے فلاں کرتا ہے تے پہلے دن مسجد بھری ہوندی ہے دوجے دن وہی 3 نمازی ہوندے نے شوق تے انہاں کو شوق تے انہاں کو ہے دل دیاں صفائیاں کرنیاں نے تیسرے نمبر تے اس رمضان دی خدمت کرنی ہے عبادت کر کے اور چوتھے نمبر تے اس مہمان نو تیسرے نمبر تے اس مہمان نو وقت دینا ہے چوتھے نمبر تے اس مہمان دی خدمت کرنی ہے اے نال ہمسایاں دے گھر دودھ دینا ہے پورے 11 مہینے تساں دودھ ویچے ہیں نا 11 مہینے تے کوئی مسئلہ نہیں ہن 1 مہینہ تھوڑا جہا دودھ ہمسائے دے گھر بھی بھیج دو اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ سارے پڑھو درود پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میری طرف توجہ کرنا چوتھی بات جڑی رمضان دے استقبال دے حوالے نال میں کر رہا ہوں اس رمضان دی خدمت کرنی ہے توڑے میرے گھر دے اندر مہمان آوے بڑی کوشش کر کے ادھار پیسے لے کے لوگاں دے کولوں ادھار سودے لے کے مہمان دی عزت کر دیو خدمت کر دیو اے رمضان مبارک آ رہے ہیں اس وقت نو اپنے کاروبار دے وچوں وقت کٹ کے اس رمضان المبارک کی خدمت کرنی ہے کیا مطلب ہے افطاریاں کروانیاں نے لوگاں دیاں خدمت کرنی ہے لوگاں دی یتیماں دا خیال کرنا ہے تہاڈے ارد گرد کوئی بھی یتیم ایسا نہ ہوے کوئی بھی غریب ایسا نہ ہوے کوئی بھی مسکین ایسا نہ ہوے جدے گھر دے اندر راشن نہیں او دے گھر دے اندر راشن پہنچا دو خدمت کرنی ہے میں حدیث پاک سنانا چاہنا میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء امام الہدا
جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی گھر والی ہے انہاں دا نام میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ ہے ماں جی دے کول انہاں دے بیٹے عبداللہ بن زبیر نے انہاں دا حقیقی بیٹا کوئی نہیں سی نبی پاک نو کہن لگیاں اللہ دے پیغمبر دوسریاں ازواج مطہرات نو دوسریاں عورتاں نو لوگ کسے نو ام سلمہ بلاندے نے کسے نو ام حبیبہ کہندے نے مینوں اللہ پاک نے اولاد عطا نہیں کیتی اس وجہ تو مینوں کوئی ماں کر کے نہیں بلاندا نبی پاک نے فرمایا اے جڑا تیرا بھانجا عبداللہ ہے زبیر بن عوام دا بیٹا عبداللہ تیرا بھانجا ہے آج تو بعد تیرا بیٹا ہے تو آج تو بعد ام عبداللہ ہو گئی ہے منہ بولا بیٹا بن گیا سیدنا عبداللہ بن زبیر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات پاک ہوئی آپ دی وفات پاک تو بعد سیدنا عبداللہ بن زبیر مکے دے والی تے مکے دے گورنر بنے جدو مکے دے گورنر مقرر رہے نے سیدنا عبداللہ نے اپنی ماں دی طرف ایک مہینے دا راشن بھیجیا میری طرف توجہ کرنا ایک مہینے دا راشن بھیجیا اپنی ماں دی طرف روزیاں دے مہینے دے اندر تاکہ میری ماں سحری تے افطاری دا اچھا انتظام کر لے جدو یہ مہینے دا راشن مدینہ پاک دے اندر ماں عائشہ دے گھر پہنچے ہے ماں عائشہ دے گھر مسکین آ گئے نے یتیم آ گئے نے غریب آ گئے نے ماں عائشہ نے راشن تقسیم کرنا شروع کر دیتا جدو راشن تقسیم ہو گیا شام دا وقت آیا ماں جی اپنی خادمہ تے اپنی لونڈی نو کہن لگیاں کوئی کھانا تے تیار کر افطاری دے واسطے کچھ تیاری تے کر افطاری دے واسطے کھجوراں کوئی روٹی تے پکا اے ماں جی نو لونڈی کہن لگی ہے خادمہ کہن لگی ہے اماں جی گھر دے اندر تے کوئی چیز بھی نہیں میں کدے نال روٹی پکاواں میں کتھوں لے آواں کھجوراں تے میں کتھوں راشن پانی تیار کراں میں کتھوں افطاری دا سامان اوے میرے عزیز ساتھیو کئی سموسے رلدے پے ہوندے نے کئی فروٹ رلدے نے ڈشاں لگیاں ہوندیاں نے افطاری دے وقت جے نال دا تیرا نال دا ہمسایہ بھکھا روزہ افطار کر رہا ہے جے نال دے ہمسایہ دے کولوں افطاری دے پیسے نہیں کیا فائدہ ہے تیریاں انہاں ڈشاں دا میں جڑا پیغام توجہ کر دے جانا ماں جی کہن لگی او جڑا میرے بیٹے عبداللہ نے پورے مہینے دا راشن بھیجیا سی او دے وچوں ماں جی کہن لگی افطاری دا سامان تیار کر لو خادمہ کہن لگی امی جان شاید تسی بھول گئیاں جے جڑا بھی راشن آیا سی مہینے دا تسی صبح تو لے کے شام تک جتنے بھی یتیم آئے نے جتنے بھی غریب آئے نے سارے دا سارا راشن سارے دیاں ساریاں کھجوراں سارے دا سارا آٹا سارے دے سارے جو تقسیم کر دیتے نے تساں گھر دے واسطے ایک روٹی دا بھی آٹا نہیں رکھیا تساں گھر دے واسطے اج دے روزے لئی چند کھجوراں بھی نہیں بچائیاں ماں جی دیاں اکھاں وچوں آنسو آ گئے ماں جی کہن لگی ہے اے میری خادمہ اے میری لونڈی میں اس وجہ تو نہیں بچائیاں کوئی یتیم ساڈے دروازے تے آیا ہوئے کوئی مسکین ساڈے دروازے تے آیا ہوئے کوئی غریب ساڈے دروازے تے آیا ہوئے کوئی مزدور ساڈے دروازے تے آیا ہوئے ساڈے گھر دے اندر کچھ پیا ہوئے انج کیویں ہو سکدا ہے میں اپنی جان دی فکر کراں انج کیویں ہو سکدا ہے میں اپنے گھر دی فکر کراں میں نال والے ہمسائے دی فکر نہ کراں مینوں نبی پاک نے تعلیم ہی نہیں دتی اللہ دے پاک پیغمبر نے تے اے تعلیم دتی ہے آپ بھوکے رہ جاؤ دوسریاں نو کھلاؤ آپ بھوک تے تچ برداشت کر لو دوسریاں نو پلاؤ اللہ رحمت تے برکت دے پرنالے نازل کر دے گا او خدمت کرے جے اپنے ہمسایاں دی چیک کرے جے اپنے ہمسایاں دے گھر کسے دے گھر راشن پہنچاؤ کسے دے گھر کھجوراں پہنچاؤ کسے دے گھر سالن پہنچا دو او کوئی سبزی بیجی ہوئی ہے تے سبزی پہنچا دو جتنے بندے تواڈی اس سبزی والے سالن دے نال جتنے بندے اس دودھ تے کھجور تے دہی دے نال روزہ رکھن گے اللہ پاک اتنے بندیاں دا رواب جتنا انہاں نو روزے دا ثواب عطا فرما دے گا اللہ پاک تہانوں بھی اس اجر عظیم دا مستحق بنا دے گا خرچ کرنا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ کرنا آپ نے فرمایا اگر مینوں اللہ پاک اود پہاڑ سونے دا بنا دے کدا
سونے دا ایک 11-12 میل لمبا سونے دا پہاڑ ہے 11-12 میل لمبا سونے دا پہاڑ ہے اگر اللہ پاک سارا سونے دا بنا دے اور میں ایک دن 2 دن تیسرے دن دی سورج بعد وچ غروب ہوئے گا سارا سامان پہلے خرچ کر دے تھوڑا جا ساتھی اگے ہو گئے جزاک اللہ پچھلے ساتھیوں نے جگہ نہیں مل رہی کھڑے نے تھوڑا اگے ہو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک ایتے تو انہوں 2 تولے مل جاننا تے جمعہ چھڑ کے لوگ نس بیٹھ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک سونے دا 11-12 میل لمبا پہاڑ سونے دا بنا دے تیسرے دن دا سورج بعد غروب ہوئے سارے دا سارا سونا میں اللہ دی راج پہلے تقسیم کر دے خرچ کیتا کرو اور 5ویں نمبر تے جڑی میں بات سمجھانی سی میرے عزیزو اس رمضان نو آخری رمضان سمجھو کئی لوگ میں رو کے روندے ویکھے لک کے روندے ویکھے نے کہ یار رمضان جا رہے ہیں نیکیاں نہیں کما سکتے اور سنو ایک حدیث پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک رمضان المبارک دی ہر رات دے اندر ہزاراں مخلوقاں نو جہنم تو آزاد کردا ہے کی کردا ہے جہنم تو آزاد فرماندا ہے ہر رات دے اندر تہاڈی کوئی بھی ایسی رات نہیں ہونی چاہیے جڑی رات اپنے رب کولوں جہنم دی آزادی دی دعا نہ کرو تواڈے ماں پیو فوت ہو گئے نے خدمت نہیں کر سکے جوانی اندر وہ ماں پیو قبر چلے گئے نے کنج انہاں نوں سکون پہنچ سکدا ہے راتی اٹھ کے دعا کرو اللہ میری ماں نو اللہ میرے بابے نو جہنم تو آزاد فرما اے کوئی تے زندگی وچ اتنے رمضان گزار چکے ہو کوئی تے ایک ایسی رات ہوے نا رو کے جڑی رات اللہ کہے جا میرے بندے میں تینوں جہنم تو آزاد کر کے اپنی جنت دا وارث بنا دوں اے سوچ بناؤ آپ نے فرمایا ہر رات اللہ پاک ہزاراں مخلوقاں نو جہنم تو آزاد کردا ہے اے 5ویں بات ہے نو آخری رمضان سمجھو رمضان دیاں راتاں مل جان نا تے لک کے اپنے رب کو رو کے جہنم تو آزادی دی دعا کرنی ہے انشاءاللہ اے رمضان تواڈے میرے واسطے جنت دی ضمانت بن جائے گا اللہ پاک تو دعا ہے اللہ پاک رمضان دیاں بہاراں عطا فرمائے رمضان دیاں رونقاں عطا فرمائے رمضان دیاں برکتاں عطا فرمائے کئی ایک ایسے مسائل لکھے ہوئے سن کئی ایک شعر بھی لکھے ہوئے سن اکثر لوگ کہتے ہیں شعر و شاعری بھی ہونی چاہیے لیکن صحیح پوچھو جدوں میں اس منبر رسول تے کھلوندا نا میرے دل دی ایک درد ہوندا ہے تمنا ہوندی ہے خواہش ہوندی ہے کہ شعراں دی جگہ تے میں انہاں نوں 2-4 نبی پاک دیاں ہور حدیثاں سنا دیاں کتنی حدیثاں میں لے کے آیا لیکن وقت بہت مختصر ہے اختصار نال اے اپنے رمضان نو جنت بنا لو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدی زندگی وچ رمضان آوے اور جنت ہی نہ حاصل کر سکے سمجھو بندہ برباد ہو گیا رو کے اپنے رب کو دعاواں بھی کرنیاں نے اس مہمان دا خوشی نال استقبال بھی کرنا ہے اے دے چ عبادات بھی کرنیاں نے سو کے گھر نماز زور نہیں لکا رکھ دینی دکان تے بندہ گیا 12 بجے نماز دکان بند کر گیا آندے یار 1 گھنٹہ رہندا سو لینا اثر تے زور کٹھی پڑھ لاں کی فائدہ روزہ رکھن دا جے زور دی جماعت نال نماز ہی نہیں پڑھی پھر آندا اے سی والا کمرہ لگا گھر پڑھ لینا نہیں مسجد دے اندر آ کے جماعت دے نال تکبیر اولا دے نال نماز پڑھنی ہے اللہ پاک کو دعا میں کردا آمین تسی آکھو اللہ سونیا اے جڑا رمضان المبارک آ رہے ہیں صحت و سلامتی نال عطا فرما اے اللہ اس رمضان المبارک نو دی ہر رات نو ساڈی جہنم دی آزادی دا اعلان فرما اے اللہ اس رمضان المبارک دی ہر رات نو ساڈی زندگی واسطے رحمت اور برکت دے خزانے عطا فرما اے اللہ اس رمضان المبارک دی ہر رات نو ساڈے واسطے جنت دا سرٹیفکیٹ بنا اللہ پاک تو دعا ہے جو کچھ سنے سنائے اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا